التماس دعا برائے حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کن ولی کل حجت ابن الحسن صلواتوں کا علیہ والا باہی فی حاضر سات و فی کل سات ولیوں و حافظہ و قیدوں مناصرہ و دلیلوں و آئینہ حتا تسکنہو ارزکتوان و تمتیہو فیہا طویلا. یا رب محمد و آل محمد و جل فرجا قائم آل محمد چودن دیزد اسد کا مالک تھوڑا ٹورایا قبول و منظور فرماوے. بانیان مجلس بھائی فضل عباس بھائی تنویر عباس بھائی سلیم عباس دائے فرش ازا وچھایا سنگونہ گاران دی نوکری بارمی سرکار پاک دربار اچھ قبول و منظور فرماوے. میں دعا تھوڑے واسطے منگدہ کھنا آمین سارے آکھو تے مل کے آکھو. جتنے محبان آل محمد بیمار ہن صدقہ بیمار کربلا دا مالک صحت کلی عطا فرما. جتنے محبان آل محمد بے اولاد ہن مالک حیاتی آل وارث عطا فرما. بالخصوص میرے ذمہ سید انتظار حسین شاہ بے اولاد ہے دعا منگو مالکو حیاتیاں اللہ وارث عطا فرما. جتنے محبان آل محمد اس فانی جہان تو ٹر گئے اس وستی دے اس علاقے دے حاضرین دے بزرگ اور بالخصوص بانیان خاندان دے بھائی سلیم عباس بھائی فضل عباس بھائی تنویر عباس انہاں دے والد محترم اور بالخصوص چاچا نواز ملنگ میرا مالک انہاں دے درجات نو بلند فرما. انہاں دیاں قبراں کو روشن و منور فرما. انہاں دیاں قبراں تے ہزاراں ہاں کروڑاں ہاں رحمتاں دا نزول فرما. سارے وارث زمانہ امام منتقم بقیت اللہ وارث خون حسین یوسف سید آدا جل ظہور فرما. ان تمام دعائیں دی قبولیت دی خاطر مل کے صلوات. صلوات پڑھنا عظیم عبادتیں پھر بھی باواز بلند صلوات. اپنے اپنے مرحومین دی بخشش واسطے بھی باواز بلند صلوات. اجازت ہے میں نوکری پاک شروع کراں. ایک صلوات پڑھو تو مل کے پڑھو میں پاکاں دی پاک نوکری شروع کراں. والی مشہد والی خراسان امام سامن وطن آلے و غریب بند زامن تیرت میرا اٹھوں بادشاہ پیا فرمین دے جیرہ بندہ اپنے گناہ دے کی فارے واسطے کچھ بھی نہ کر سکتا ہوئے او بندہ ساری ذات تے کھلے دل نال درود بھیجے اللہ اس دے گناہ معاف کر رہے سی. ایک صلوات پڑھو تے مل کے پڑھو. پکا سر ٹھیک سی جانا تو میرے دیکھو تو ایک صلوات پڑھو. ماشاء اللہ لا حول ولا قوة الا بالله العلی العظیم. بسم اللہ للعالمين صلوات.
الصلاة والسلام على حسن المسموم وعلى مقتول في الأرض كربلاء دكيا تشام غريبان ديا لوتيا بيني دا بيرا غريب سيادا ادبیا خط لکھ کے حاکم کوفہ دو بسم اللہ کران نوکراں دھیاں لی دیاں راضیوں نی این گرمی دے وی جرا اپنا گھر چھوڑ کے اپنا آرام چھوڑ کے نیت ٹرائے جوان کے لی دیاں دھیاں کو پرچاؤ ادبیاں خط لکھ کے حاکم کوفہ دو تیڑتی شمار نے اطلاع اسا قتال حسین نکھا بسم اللہ کراں میں نو کراں بسم اللہ کراں ایک دفعہ نہیں میں لکھوار پڑھ دیاں بابا میں جو نو کراں ادبیاں خط لکھ کے آکھے ماں آیا کوفہ دو تیڑ تے شمار نے اطلاع اسا قتال حسین کو حیا گھر چھوڑائے دیو شہر چید من بسم اللہ کران میں نو کران دھیاں لی دھیاں راضیوں کمینہ حساس کے آدھا گھڑا کال زار شہدہ بسم اللہ کرا نو کرا بسم اللہ کرا میں کوئی تھکدا پیاں ہدا پیاں خط لکھ کے حاکم کوفہ دو تیڑ تے شمار نے اطلاع ظالماں دا ایسا قتال حسین ہائے گھر چھوڑائے دیو شہر چید منائے وطن دے ماتمی ازادہ رو اے کمینہ ہس دے ہی بیٹھے تے لکھ دے ہی بیٹھے تے ہس ہس کے آدھا بیٹھے کل زر شہدہ دے پہنچ ویسے تے دیو شہر کو خو ہائے آندھی ہے بازار چیون بسم اللہ کرا بہن سونا سونا وے تھوڑیاں روندی اکھیں کڑے کے دل چاندہ ہے ہک بند ہور پڑ چھوڑا جڑا میری سین مقتل دے وچا کھڑیے برا دلاج دے گولا کھڑیے بیراد باسے ڈٹھائیس
رو رو کے آدھی کھڑی ہے نارا حبیبی رو رو کے آدھی بیٹھی ہے تیرے قاتل تو آیا پوچھ کے آیا نہیں ملیا وکا تو زیادہ تیکو کفا نظرور آب ویدی میں وا کیا بچ گئے یون دیما وسدی رہو آباد رہو زندہ و سلامت رہو سوائے غم شبیر دے دنیا دا کوئی غم نہ دیکھو بس زیادہ لمبی دیر مجلس نہیں پڑھنی میرے تو بعد ہزار درجے بہتر پڑھنے والے میرے عزت علی تشریف فرمائے ہر ممبر تے جھولی چاہ کے دعا کریں دراندا انشاءاللہ جگہ وائیں دیکھیں جتا بھین آدھی رہی ہے زمین اونچی ہو میں میرا دا سجدہ دیکھنا ہے شالو بازار وائیں دیکھیں جتا علی دی دی بائی بائی کے ٹر دی رہی ہے تے رو رو کے آدھی آئی پتھر نہ مارو میں تھوڑے محمد دی دی آن او بسم اللہ اجازت تھے بائی بائی کے ٹر دی رہی ہے علی دی دی تے رو رو کے آدھی آئی پتھر نہ مارو میں تھوڑے محمد دی دی آن بارہ محرم اللہ لعنت کرے شمر ملون تے ایک مہینہ بھائی جان ایک گنڈ گھن کے میرے امام سجاد دے کول آ کھڑے امام دی نگاہ پئی ہے دے کیا ہے ایک مہینہ دے کیا دے سجاد اکبر دی شادی دے نویں زیورن آپ بھی پوا بسم اللہ کرم بابا نو کرم وقت اجازت نہیں دیندا آپ بھی پا نالے پھوپھیوں کو بھی پوا وطن دے ماتمی آزاد رہو پھوپھی اندے کول آ بیٹھے تے رو کے آدھے بیٹھے پھوپھی اماں شام دے مسلمان آ دن جو زیور آپ بھی پا پھوپھیوں کو پوا اکبر دی شادی دے زیور پا کے تسا شام ونجنا ہے بی بی ام بھائی جان زیور پاتن اوکھے تے بھاویں سوکھے امام سجاد بھی زیور پاتن بارہ محرم بو اوکھا ڈی آئی اساں جڑا شام غریباں بھائی جان تھک کے ون کے سم کو نے ہیں تے اساں دے ہیں جو محرم مک گئے اون ویلے تا پہلا تازیانہ تیرے تے میرے رت رون والے امام سجاد دی کن تے لگے بسم اللہ کراں دھیاں علی دیاں راضی ہونی میں بسم اللہ کراں بارہ محرم بہو اوکھا ڈیں ہائی علی دیاں دھیاں واسطے ایک پاسو بھائی مختار واندہ دریا ہائی دوجے پاسوں علی دیاں دھیاں تسیاں بیٹھیاں ہیں تے ارمان دی گال ہی ہے جو سکے بھراواں دیاں لاشاں سامنے دھوپتے پئیاں ہیں بس بھراواں دا سلام کیتا نے سلام کر کے قافلہ ٹرائے کوفے آ پہنچائے جدہ کوفے دا صدر بازار آیا نا تے میری سین دی نگاہ پئیے صدر بازار تے راج رنئی میرا چوتھا امام را را کے آدھے اما سجاد آج 20 سال پرانی گل یاد آ گئی ہے
روکیا دے پھپھی اما کیری گل بیبیاں دے سجا جدا میں بابے دی وسدی شہید وچ کوفے آئی ایں ادرا دویلا آئی جدا میرا ماما لے اس چوک پہنچائی میرے بابے آکھا آلیا مامل دا پردہ ہٹائے کوفے دا صدر بازار میں آکھا بابا بازار پترا کو دیکھی نے تو دیا کو دیکھنا روکے آکھا میری دھی کوئی وقت آنا ہے جدا تے کو بھی بازار دیکھنے پوسے نا حبیبی آدھے سجاد اسے دیوازتے میں کو بابے بازار دکھایا ہے وطن دے ماتمی آزاد آرو انو علی دی دی دا پہلا قدم بازار دے وچایا ہے بے غیرتان دا راشوہ دے آتا مکانا دیا چھتا دے چڑی ہے نا پتران دی بارے شروع یہ ایک قدم علی دی دی چین دی ہے یہ اللہ دی توحید بچ دی ہے یہ نبیوان دی نبوت بچ دی ہے یہ رسولان دی رسالت بچ دی ہے تیری میری ماں بھیڑ دے برکے تے چادران بچ دے ہے نا ٹر دی علی دی دی ہے یہ اللہ دی توحید بچ دی ہے یہ کوئی اتنا ماریا ہی مسلمان علی دیاں دیاں دا خون دیواراں تے لگا رائے جدا بھائی جان علی دیوں دروازے دے سامنے آ کھڑیے جتا مسلم دا سر لٹکیاں آئے بی بی آدھے سجاد کوفے دے وچ دفنا ون دا رواج کوئی نہیں اینو بھائی جان امیر مسلم دے نگاہ لیا تے پیے سجاد پاس دیٹھا ایسا تے رو رو کے یاد ہے کیوں گھینیا ہے آلیا بازار دے وچا تے میں کون دا سجادین دا دی رو رو کے یاد ہے مکن سال ویندی کولا شمیان دی جی بسم اللہ کرام نو کرام بسم اللہ کرام بس آخری وینڈ تے ممبر ویران دے حوال بارہ محرم دی دیگر علی دیاں دیاں بازاری داخل ہوئیں ساری رات بازار دے ٹر دیاں رہیں کہیں وے لے ہوں بازار کہیں وے لے ہوں بازار کہیں وے لے ہوں چوک وطن دے ماتمی آزاداروں تیرا محرم دی صبح آئیں جدن علی دی دی دا پہلا قدم دربار دے اندر آیا تیرے تے میرے مرشد حسین دے قاتل ناشتہ پہ کریں دے آئے نا ہوئے لے تیرے تے میرے رت رومن علی امام نے دعا دے ہاتھ چاہے نا آسمان دے پاسے مو کی تحیس روکیا دے میرا اللہ جدائی کمینے دا سار میرے درباری چاہے ہوئے ناشتے دا جائم ہوئے اے کمینہ تخت بچائی جو علی دی دین دے سامنے آ کھڑیے اے کمینہ دے کوئی شیعہ ہوئے میں اندے نال مذاق بناوا اے کمینہ بول کے آ دے تیرے قید خانے چھا تیرے زندان چبوں دا شیعہ موجود ہیں انہوں بھائی جان سپائی ٹرن مختیار دیکھو لا کھڑے نا آدھر مختیار تینوں ابن زیاد دربار یاد کیتا ہے کڑیاں کون کے اٹھی پیا ہے ٹردان دا ہے جڑان دربار دے بھی جب پہلا قدم مختیار دا آیا ہے میری زین دی آنکھیاں دی رات ودی ہے ابھی بھی آدھی اما فیضا مانگ دعا شالہ میں آلیا مر ونیا ابھی بھی آدھی اے کربلا بھرا دے قاتل موت نوی منگی اکبر دے سینے جو پھل برچین دا دیٹھائی موت نوی منگی ہون موت کیوں مگ دیئے آدھی آیا ماں سامنے دیکھ بھرا مغتاری آ گئے
انو مختار سامنے آ کھڑا ہے اے کمینہ دیکھ یاد مختار آج میری خوشی دا دیئے میرے کول کوئی چیز مانگا اے یاد ہے میں کوئی اجازت دے میں کربلا حسین کو ملن وینا اے کمینہ دیکھ یاد کربلا نوائن تے کون دربار اچ ملائنا کرسی آلے پاس رچائے میرا امام نظر نہیں آیا وات بھائی جان طاقتی تری جی پوڑی تو اے کمینے بھائی جان طاقتی تری جی پوڑی تو امام حسین دا سر چایا ہے آدھ مختار سنیان تیرے یا گادہ سر ہے جدا مختار نو پک لگی ہے جو اے میرے سردار دا سر ہے بھائی جان تلوار چچیے ایسا ارادہ کیتا ہے جو میں دیتے حملہ کران دو کڑیاں لے ہاتھ گھڑ دے آئین آدھے چاچا جنگ نہ کرے اس جنگ میں دعوت دا نقصان کیتا ہے آدھے کمینے دے دربارے چا او میں کچھ چاچا سے ڈڑا لکھونے آدھے میں تیرا بھتری جا سجادہ مختار پچھا مڑ کے دیکھن لگے میرا امام دیکھ کے آدھے آلیا بازا ارے چاہی کھڑیے گھیل نہ بھر جاں